توں کی سوچیا ای کہ توں اڈ جاویں گی تے ساتھوں پھڑی نہیں جانا؟ او کبوتریے، تیرے پر کڈھنے پینے نیں۔ اسی تیرا بیانہ پھڑ لیا تے اسی تینوں چک کے لے جانا۔ توں میرے بھرا جگے نوں نہیں جاندا۔ میرے بھرا نوں پتہ لگ گیا تے تیری بوٹی بوٹی کر دے گا وے۔ او ماں نے علی پتر ہی نہیں جمیا او جیہڑا چیمے دا سامنا کر سکے۔ او میں تاں نچھ ماراں تے آندراں پٹ دیواں۔ تے گل رہی، تیرے بھرا نوں پتہ لگ ہی نہیں سکدا کہ میری بھین نوں چیمے نے چکیا۔ چیمیا، تینوں میں کہہ رہی ہاں کہ مینوں جاون دے تے میرا راہ چھڈ دے۔ جے تیرا راہ ہی چھڈنا ہوندا تے تیرے پچھے بندے لوا کے تینوں گھروں ہی باہر کڈھنا سی۔ او رملی، جا توں، تیرا کم ہو گیا۔ ایہہ ہن کبوتری ساڈے جوگی ہے تے اسی ایہدے جوگے ہاں۔ او ٹھیک ہے چیمیا، میں چلا جانا۔ جیہڑی تیری میری گل ہوئی نا، اوہ پوری کر۔ او رملی، مینوں لگدا تینوں استاد دی گل دی سمجھ نہیں آئی۔ او چن، او رک جا یار۔ او جیہڑا ساڈا کم کرے نا، اوہدے نال پیار نال گل کری دی۔ او ایہدے نال حوصلے نال گل کر، نواں بندہ ہے۔ اوئے کھنگورے تے کھنگ نہ کر، تیرا مال گھرے پہنچ جائے گا۔ جا بے فکر ہو کے کر توں۔ استاد جی، جے جگے نوں پتہ چل گیا تے فیر؟ اوئے، جگے نوں پتہ لگ جاوے گا تے اوہ کی کرے گا اپنا؟ اوہ بندے کھاندا؟ او چیما تاں اکھ چ اکھ پاوے تے بندے دی جان کڈھ دیندا۔ او جگا تے شے ہی کوئی نہیں۔ چل مٹیارے، میرے نال چپ کر کے، جے کھپ پاویں گی تے گولی مار کے ڈھیر کر دیاں گا۔ بیگم جی۔ مینوں ایہہ دسو، میری بھین مکھو کتھے ہے؟ مکھو ہک پورا گھنٹہ ہو گیا گھروں نکلی نوں تے اجن تک مڑ تے کوئی نہیں آئی۔ اوئے، اوہنوں گھنٹہ ہو گیا ہے، تے توں اوہنوں جان کیوں دینی ہے؟ ہاں، میں جان کیوں دینی ہاں؟ اوئے۔ او میرے آخری حرام دے اندر نہ وڑ، میری گل سن۔ او بوئی دا پتہ ای کدے ہے؟ ہاں جی، ہاں جی۔ کدے ہے؟ چاچا رملی نہیں، اوہدے نال جاندی پئی ہے۔ چاچے رملی نال اوہ کیوں گئی ہے تے کنے گھلی ہے؟ میں گھلی ہے؟ میرے نال اچا بولدا پیا، بھین تے پھڑ نہیں سکدا۔ بھین نوں پھڑ نہیں سکدا؟ او مینوں پچھ کے نہیں اوہ جاندی، تینوں پچھ کے جاندی ہے۔ نالے جیہڑا میرا چاچا ہے، اوہ تینوں پتہ چاچا نہیں رہیا، اوہ اپنا سب توں وڈا دشمن ہے۔ ایتھے بندر وانگوں گچکدا رہویں تے کھلا رہویں۔ جے او چاچا تیرا دشمن ہے تاں بھج جا کے بھین نوں ہٹا تے لے آ۔ زبان ویکھ ماردی، ایتھے تاں بڑا گجک گجک تے کھلا منا۔ اگے جا کھڑ، چاچے نال ایہہ گل کر چا کھڑ۔ اوہنے کہیا تیرے ساڈے مرنے پرنے ختم ہن پئے، تے میری بھین نوں توں کیوں آ گھرے سر تے بہائی نا؟ اج میں چاچے نال ہک ککڑی کر کے آیا ساں۔ چاچا دوبارہ ایدے منہ کر دے تے میرے تے لعنت پا دے۔ تیرے کولوں نہ نبڑی گئی تے مڑ سندرا جاسی وا طریقے آدے نال روک کے۔ اماں، آ تینوں ٹھنڈا پانی پواواں اندر۔ میں لور لور کر کے ٹھنڈا پانی پیواواں۔ بیگم، میرا تے دل کردا میں عمرے تے جاواں۔ ماشاءاللہ، نیک تہاڈا ارادہ ہے تے اللہ تعالیٰ دے گھر جانا، جے میں بھلا تہانوں منع کر سکنی آں؟ اوہو، میں آہنا توں وی چل، آپاں دوویں جی چلیے۔ اچھا۔ ہاں۔ السلام علیکم چوہدری صاحب۔ او میرا مطلب ہے ابا سوہرا صاحب۔ ماسی، کی حال ہے؟ اتھے بہہ جا۔ چوہدری صاحب، آ چھوہری نوں سمجھاؤ، اللہ دا ناں نے، آئے دن بھج کے ایتھے آئی کھڑی ہوندی، گھر ایویں تاں نہیں نا وسدے۔ لے آئے، آئے ایندیاں عادتاں انی۔ او جداں وی میں کدی کھڑوتا ہونا، سر وچ ٹھا ماردی، میریاں سوچاں لیک ہو جاندیاں۔ میں اینوں آکھ دینا، او ہک کن والے کھوتے دی دھی آ۔ ہن ایہہ کوئی گندی گل تاں نہیں نا۔ ابا، ابا، ابا۔ ابا جی، ایہہ ساری فیملی ماشاءاللہ نیک اے، قاتل تے بدمعاش ہکے لین تے لگے ویندے نیں۔ میرا پتر شاباش، آؤندیاں وی چنگی گل کیتی ای، تے مت لے لئی اے نا مڑ میرے کول۔ وے توں چپ کر، جوائی پتر گھر آیا، ہک تاں توں آندے نال اوہنوں لتر مار لیا، تے نہ اوہنوں توں روٹی پچھی نہ چاہ پچھی اے۔ ایہہ جوائی پتر نہیں، کتے دا پتر اے۔ ایہنوں دوڑ کے وچ کھٹی لسی پا۔ اوئے ابا سوہرا، مینوں تیری گل دا غصہ ای نہیں لگدا۔ تسی بھاویں مینوں روز جتیاں پئے مارو، پر دھی نوں سمجھاؤ۔ اللہ دا ناں نے، مینوں روز جتیاں، بندیاں چ کھلو کے بے عزت کردی۔ میں جیہڑے بیلی کول کھلا ہونا، مینوں آہندی، "آ جا، آ جا، آ تیرے بیلی وی تیرے رنگے۔" ہن ایہہ کوئی گل عزت آلی تاں نہیں نا۔ ابا، میں تے ایویں کوئی نہیں کردی، جھوٹ ماردا پیا، صرف مینوں تہاڈے کول کٹاؤ ہوئی۔ میں نہیں تینوں کٹدا۔ ایہہ بھلا کیوں نہیں وسدی پئی؟ ہاں جی۔ ایہہ تیرے سر تے وسدی اے۔ ایہہ واقعی ایویں گل اے، تاں ہی سر دا تیلا پھکا نہیں چھڈیا سو تے گنجا ہویا ونا۔ اوہدے پیو نوں سر نہ پاؤن، اوہ تیرے سر تے نہیں وسے گی۔ آئے اوئے اماں، کو توں تاں گل کر چا ابے سوہرے نوں، سس ماں صاحب، توں تاں میرے ول دی، اج توں ہی چپ کر کے بیٹھی جیویں تینوں سپ سنگھ گیا۔ مینوں سپ نے کوئی نہیں سنگھیا، میں ہن تک تیری سپورٹ وچ رہی ہاں، لیکن تیریاں حرکتاں نہیں صحیح۔ اللہ دے ناں نے، ایس واری دیو چا، اگلی واری تہاڈی دھی نوں کوئی گل کراں، بے شک طلاق لے لوے، ایس واری مینوں خالی نہ موڑو۔ ٹھیک ہے، آ تیری سس وی ہے تے سمجھیں تیری ماں وی ہے۔ بالکل۔ ایہدے سر تے رکھ تے قسم کھا، اج تے پیو دے بارے کوئی گل نہیں کرے گا، نہ ماں دے بارے گل کرے گا۔ شالا میری سس دا سر ہی جاوے جے میں اینوں کوئی، میرا مطلب ہے میں قسم۔ اے ابا سوہرا، میری گل تاں پوری سن لے، میں اینوں کوئی مارنا چاہنا، دشمن تاں نہیں میں ایندا۔ کیہڑا سر جاوے، مینوں وی رنڈا کروں میں؟ او میں انج پیا نا بھئی میں اگے تے ایہہ جی گل نہیں کردا، میری سس ماں۔ ایہہ اج ایویں جاسی، ایہنے چھر کول لے جانی، توں ٹراون نہیں ہے، کوئی بدتمیزی کرنا ہے۔ او نہ ابا سوہرا نہ، خدا دی قسم، آ میں تیرے پیر پیندا پیاں لا۔ اوئے ابا۔ آ ہن یقین آ گئی، او میری کوئی عزت نہیں، او مینوں دھی دے، او میں اگے تے کوئی گل نہیں کردا۔ میں نہیں، میرا نہیں دل کردا گلاں۔ میں تاں آکھیا میں اکلا میراثی ہاں، ایہہ تے میرے نال دے میراثی نے۔ ابا! ساڈا خاندان ہی بدلی جانا۔ ابا، ابا معاف کر دے، ابا معاف کر دے۔ مینوں چھڈ دیو۔ چھڈ تینوں کتھے دئیے؟ جیہدے کول توں آنا ای، پہنچ جائیں گے۔ اوئے طوطی، ساڈی رقم سانوں دے دے، تیرا مال تیرے تک پہنچ گیا۔ ہاں چیمیا شیر لجا، پھڑ اپنے پیسے، پیسے تیرے واسطے بندوبست میں کر لیا۔ او سانوں پیسے نال غرض اے۔ او بھاویں بھین ہووے جگے دی، بھاویں ہووے کھبے دی تے بھاویں ہووے سجے دی۔ ٹھیک ہے، چل سوہنی اندر۔ توں میرے بھرا جگے نوں نہیں جاندا، میرا بھرا تیرے ٹوٹے ٹوٹے کر دے گا وے۔ او ٹائم آ جائے، دیکھ لواں گے۔ اوئے میرا پتر، جے اوہنوں قتل کرانا ای تے اوندا بیانہ وی دے دے۔ جگا ساڈے واسطے ای اے کیڑی مکوڑی، پیر رکھیے تے مدھ کے رکھ دے۔ او ٹائم آیا تے او وی کر لواں گے پروانہ۔ اینوں اندر لے جا، کھپ پا کے تینوں پھسا نہ دے۔ چل۔ ویکھیا استاد دا کمال، اور تیرا استاد تاں آکھے جگ پاوے تے بندے دی جان کڈھ دیندا۔ آ جا۔ ایہہ تالا وجیا پیا ہے۔ ایندا مطلب ہے کوئی دال وچ کالا ضرور ہے۔ چاچا وی گھر نہیں تے میری بھین اوہدے نال ہے۔ جگے نوں لبھاں جتھے لبھدا ای۔ چل نکل۔ مڑ بدتمیزی کیتی چھوری نال۔ ابا سوہرا، تسی زیادتی کردے پئے جے، میں تہانوں دس لواں۔ اجے زیادتی کیتی کوئی نہیں، ہن کرنی ہے۔ دفع ہو جا۔ میرے رنگا جوائی تہانوں پوری دنیا تے نہیں لبھنا نے، میں تہانوں دسدا پیا نے۔ اچھا والا، تیرے جیہے جوائی بازار دے وچ چار چار پھردے ہوندے نے۔ چنگا مڑ لبھ کے دیوے مینوں۔ او گاں جا۔ اچھا جی، نہ ہووے تاں۔ او چاچا، میری بھین کتھے ہے، دس دے۔ او مینوں کوئی نہیں پتا۔ تینوں نہیں پتا تے فیر اگے لگ کے بھجیا کیوں ہے؟ میں ورزش کردا پھرنا۔ نہیں چاچا، نہیں۔ تیریاں اکھاں وچ او چاچے والا پیار نہیں۔ تیری اکھاں وچ خوف کیوں ہے؟ چاچا، تیرے اندر گل کوئی ضرور ہے۔ میں تینوں کہندا پیا چاچا، میری بھین دس دے، مینوں ہتھ چکن تے مجبور نہ کریں اوئے۔ مینوں کوئی نہیں پتا جگیا تیری بھین۔ دس دے، دس دے۔ دسنا جگیا۔ کتھے؟ جیہڑا ہے نا چیما، ہاں۔ اس مینوں دتا 50,000 روپیہ، 25,000 مینوں نقد گھن دتا، 25 میرے نال اس کیتا ادھار۔ اس آکھیا جگے دی بھین مینوں گھروں باہر کڈھ لے جائے گا، میں آپے لے جاساں۔ واہ سوہنیا ربا، ایہہ کی دور آ گیا اے؟ چاچے اپنیاں بھتیجیاں ہتھاں نال کڈھ کے دین گے۔ او چاچا، تینوں موت کیوں نہیں آ گئی؟ چاچا، میری اک گل یاد رکھیں، میری تو بھین ہے سی نا، لیکن تیری دھی وی اوہ ضرور سی، لیکن ایندا تینوں حساب ضرور دینا پئے گا چاچا شیطانا۔ او چیمیا، تیری ایسی دی تیسی۔ او جگیا، ویکھ، مینوں معاف کر دے، میرے توں غلطی ہو گئی، میں پیسے لالچ آ تے انھا ہو گیا۔ او پچھے ہٹ جا، چاچے دے ناں تے دھبیا۔ نہیں، نہیں، مینوں چھڈ دے۔ اگے لا کے ٹر جا۔ نہیں، میں نہیں جانا، میں نہیں جانا۔ اللہ جانے جگے نوں اینا ٹائم ہو گیا تے ایہہ تے لہندا جاندا۔ وے بٹیریا، گل سنیں نا میری۔ وے بٹیریا۔ ہاں اماں، کی آہنی ایں؟ آ تے ایں بولدا نا جیویں میں تیرے سرے ڈانگ مار لئی اے۔ میں تینوں تاں ہی سدا بئی تیرا پیو کیہڑے ٹائم the گیا اے۔ دیہہ تاں لہہ گیا تے اجن تک تیرا پیو نہیں آیا۔ اوہدا چل تے پتہ کریے، اوہ نہ ہووے آپاں توں وین پچھاں آہدے چاچے نال صلح کیتی بیٹھا ہووے۔ ہاں اماں، توں سچی ایں۔ اوہنوں جیہڑا بندہ اگے دو گلاں کرے نا رو کے، تے اوہ ٹھڈا ہو جاندا، اوتھے ای اوہ آہندا صلح کر لئی اے۔ تے مڑ ایتھے بہہ تے آٹا ملدا بیٹھا پئی، اتاں اٹھی چلیے۔ اماں، ٹھیک مڑ۔ آ جا، تے ہک گل سن لے میری، جے تیرے پیو آہدے چاچے نال صلح کر لئی، تے تیری اتھوں نوں چوڑو نپڑنی اے، تے ایتھوں کپڑے کول تے تیرے نانکا لے جانا۔ جے اتھے توں نہ رہیا تے تینوں لتراں نال میں رکھنا تے ساری زندگی پیو دا ناں نہیں لونا۔ ٹھیک اے ماں، میں نہیں لیندا، چل۔ آ۔ او چیمے پہلوان، ہکے ساہ چ دس دے، میری بھین کتھے؟ اوئے، طوطی نے سانوں بیان دتا تیری بھین دا۔ زیادہ مستی کیتی اے تے ڈھیر کر دیاں گے۔ اوئے، ایتھے ہی ہتھ روک لے تے توں اگے ودھن دی کوشش نہ کریے، نہیں تے تیرے بوتھ دی کھوپڑی اڈا دیاں گا۔ او چیمیا، میں تینوں کہندا پیا ٹل جا۔ اوئے ویر ہتھ خدا دا ای، میری بھین واپس کر دے اوئے۔ بھین تیری واپس کر دینے آں۔ جا کے طوطی کول لگا جا، اوہدے کول تیری بھین اے۔ اوہنوں آکھ میری بھین دے دے، جا کے اوہدے کول بھین لے لا دی۔ تے چیمیا، میرے نال اگے لگ، مینوں طوطی تائیں لے چل۔ اوہ جانے تے میں جاناں، تیرا میرا رولا ختم ہو جائے گا۔ چل پسٹل تھلے کر تے چل اگے ساڈے۔ اے مینوں دے دے اوئے۔ چل چیمیا۔ آ جا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ ایہہ ویسے کی بدتمیزی اے ہوں؟ ایہہ کی بدتمیزی اے؟ دسنا، ہنے دسنا۔ لتر نہیں مارنا، میں دسنا میں۔ لتر میں ماردا ہی نہیں۔ کوئی بندہ دل دا کمزور وی ہوندا۔ یار، اوئے، ایہنے مینوں چھک کے لیاندا۔ کیوں لیاندا ای؟ کھلو جا۔ ہاں؟ کھلو جا، گل سن لے، کھلو جا۔ توں ہے کون؟ میں؟ ہاں۔ میں مراسیاں دا بال ہاں۔ مراسیاں دا بال؟ اوئے، اک منٹ۔ او کھلو، گل میں سنا۔ چوہدری ٹھنڈا تاں ہو یار، توں تاں چوکھا گرم ایں پیا، سن تاں لے۔ ایہہ تے گل کرو۔ آ بہو ایتھے۔ بہو، بہو۔ ایتھے آ۔ ایتھے آ بہو۔ ہن تاں میں بہواں، تسی بہو۔ او تیرا ڈیرا، سانوں بہانا، میں تینوں گل سناونی، توں بہو۔ بہو۔ دس تیرا کی رولا اے؟ او میرا تے تیرے نال کوئی رولا نہیں، اوس کنجر نال اے۔ چوہدری صاحب، ایہہ جیہڑا مینوں ایتھے بے عزت کیتی رکھدے نیں نا، ایہنوں ایزی نہ لویا اے۔ ایہہ میرا نکا بھرا نیں تے بدمعاش ٹائپ نیں، لگا وی سٹدا نیں پھیر پھور۔ او چلے کارتوس دی طبیعت آلیا، مینوں ڈراندا پیا ایں۔ اک منٹ چوہدری صاحب، اک منٹ۔ ہاں؟ میرے دادے مینوں ایہہ گل سمجھائی آہی۔ ہاں۔ اوہنے آکھیا کوئی وی وڈا ہووے، ہاں، اوہدی عزت کرنا، اوہ نہیں کھلونا۔ اوہ بھلا کیویں؟ کوئی گل نہیں، تے وڈیاں مینوں پتہ کی کی سمجھایا۔ ہو سکدا جیہڑا آ جاوے۔ لتر نہیں بالکل وی مارنا۔ نہ، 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 نہ۔ او بدمعاش اے چوہدری، بچ جا۔ ملاؤ، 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 ملاؤ۔ او مینوں مل دھی، مینوں۔ ہو جا۔ بدمعاش اے۔ اک منٹ۔ بچی ٹور۔ بچے نہ۔ او، اک منٹ۔ اک منٹ۔ آ لڑائی والا کم ختم کر۔ ہاں۔ آ میرے بھرا دی سوانی ٹور۔ تے مینوں وی پوا سی جتیاں۔ آ وی تیری سوانی۔ نہیں، نہیں، میں اونج آیا، میں آکھیا سمجھا سی، نکا بھرا ہے، سمجھدار ہے، غلطی ہو گئی۔ بے غیرتا۔ ویرا، ویرا، نہ کیا توں؟ اوئے، تیری بھین آ گئی اے، ایہنوں سنبھال تے اسی جاندے پئے۔ چل آ، چل۔ او نہیں، او چیمیا، تینوں ہور کون چھڈ دے گا؟ جے تیرے جیہے بے غیرت زندہ رہے تے غریباں نال ظلم ایویں ہوندا رہے گا۔ تینوں ایہو جیہی سزا دیاں گا، توں اپنے پیراں تے چل کے کسے ہور جگے نوں نہ ذلیل کریں۔ اوئے۔ اوئے بے غیرتا، توں بیعانے دوا کے کڑیاں چکنا۔ پھر مارا ہے۔ ایسے گلوں کہندے نیں، جنہاں دے بھرا جیوندے نیں، اوہناں دیاں بھیناں دیاں کندھاں کدی نہیں لگدیاں، کدی نہیں لگدیاں وے جگیا۔ او بھینا، بالکل توں سچ کہیا۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔